السلام علیکم دوستو۔ دوستو، ہن میں تہانوں گولیاں وکھان لگا جنہاں نال تسی اک ہفتے دے وچ وچ ان شاء اللہ تعالیٰ اس دوائی نوں استعمال کر کے اک ہفتے دے وچ وچ اپنے گھر دے وچ رہ کے تے ان شاء اللہ تسی ایہدے نال نشے توں مکمل جان چھڑا لو گے تے اگلے ہفتے اپنے کم تے وی چلے جاؤ گے تے کسے قسم the problem نہیں ہووے گی تہانوں، کوئی درد تکلیف کچھ نہیں ہووے گا۔ ساری گولیاں ملٹی نیشنل کمپنی دیاں نیں۔ تسی انڈیا دے وچ جے، پاکستان جے، کراچی جے، لاہور جے، جیہڑی جگہ تے وی جے، ہر جگہ تے سٹور ہیگے نیں۔ تسی جیہڑے میڈیکل سٹور تے وی جاؤ گے، تہانوں ایہہ دوائی ملے گی۔ دوستو، میں ایہہ کم اک نیکی سمجھ کے کیتا ہے۔ تہاڈے اگر پیارے اپنے کوئی اس بیماری دے وچ مبتلا نیں، تسی اوہناں توں استعمال کرو۔ تسی پہلی خوراک توں ہی تہاڈا مریض دسے گا کہ میں ٹھیک ہو رہیا۔ اگر تہاڈے وچ نہیں ہیگا کوئی وی اپنا، اللہ پاک دا تہاڈے تے احسان ہے، تسی ارد گرد ضرور ویکھنا ہے، تسی رشتہ داراں وچ ضرور ویکھنا ہے، تسی اس ویڈیو نوں سینڈ کرنا ہے، تسی اس دوائی نوں سینڈ کرنا، تسی لوکاں نوں ایہہ مشورہ دینا ہے کہ یار ایہہ چھڈ دیو، کہ ساڈے ملک دے سارے، ساڈے ملک دے یار، ساڈے پاکستان دی عوام ہے، میرے پاکستان دے نوجوان جیہڑے زیادہ تر لگے ہوئے نیں، اس ملک دے واسطے دعا وی کرنی ہے کہ یا اللہ پاک اس ملک توں اس بیماری نوں جڑوں ہی پٹ دے، ختم کر دے، سخت سزاواں ہون اس بیماری دیاں کہ ایہہ ویچن والیاں نوں سرعام ٹنگن۔ ایسی دعا کرنی ہے کہ اللہ پاک ایہدے توں ساڈے ملک نوں پاک کر دے۔ ہن تسی ایہہ گولیاں تے ذرا غور کریا جے، جیہڑے پتے میں تہانوں وکھا رہیا، اس توں بعد ایہہ پتے تسی میڈیکل سٹور توں جا کے لے لینے نیں۔ فیر میرے نال مشورہ ضرور کرنا ہے کہ میں نمبر اپنا دیاں گا کہ جیہڑی گولی تسی، جیہڑی دوائی آپاں کس مریض نوں دے رہے ہاں، مینوں پتہ ہووے کہ یار ایہہ مریض جیہڑا ہے 20 سال کھان والا سی یا 5 سال کھان والا سی یا ہجے سال کو ہویا ایہنوں، یا 30 سال پرانی کوئی مرض والا ہے۔ ہن اس حساب نال میں تہانوں ڈوز ضرور دس دیاں گا، ایہنوں اینی دیو، ایہنوں اینی دیو، ایہنوں اینی دیو۔ تے اوہ میرے مشورے نال تسی ذرا کرو گے تے ان شاء اللہ تہانوں آسانی رہے گی۔ ویسے تسی اپنے طریقے نال وی صبح شام دیو گے تے تاں وی تسی اوہنوں چھڑا دیو گے، مگر میرا مشورہ اگر تسی تھوڑی ماڑی جیہی گل کر لو گے اوہدے نال، ذرا ایہہ ہو جائے گا کہ ٹیکے والیاں دی ذرا مقدار ہور ہے، پاؤڈر والیاں دی ہور ہے، 30 سال افیم کھان والے دی ہور ہے تے 2 سال والے دی ہور ہے۔ اس واسطے تسی جیہڑا ماڑا جیہا میں اوہدا نمبر دیاں گا، تسی اوہدے تے رابطہ کریا جے۔ ہن تسی گولیاں تے ذرا غور کرو، ایہہ جیہڑے پتے جیہڑے میں تہانوں وکھان لگا، ایہہ کیہڑے کیہڑے نیں، ذرا دھیان نال ویکھ لیا جے، کیونکہ سٹور تے وکھا کے تہانوں ایہہ پتے وکھا کے دوائی ملنی ہے۔ دوستو، ہن میں تہانوں جیہڑا نا ایہدی طریقہ جیہڑا دسنا، بھاویں تہانوں 20 سال ہو گئے نیں افیم کھاندیاں نوں، 20 سال اک عرصہ ہوندا، 20 سال ہو گئے نیں افیم کھاندیاں نوں تے واہوا کھاندیاں نوں، تاں وی تسی جیہڑیاں جو خوراک تہانوں میں دسن لگا نا، جنی جنی تسی کھانی ہے، تسی کھاؤ گے، پہلی خوراک تے تہانوں پتہ چل جائے گا کہ ان شاء اللہ تہانوں آرام آ جائے گا۔ گھر رہ کے اک ہفتے دے وچ وچ ان شاء اللہ تسی بے فکر ہو کے آرام آ جائے گا تے اگلے تسی ان شاء اللہ اس توں بعد آپدے کم وی کر سکدے جے نال نال۔ ہن تسی کاپی پینسل پھڑو تے دوائی دی مقدار جیہڑی نا اوہ لکھ لو، اک پینسل پھڑ لو تے کاپی پھڑ لو۔ نال تہانوں میں ڈبی دی تصویراں وی نال وکھائی جاواں گا فیر۔ تے فی الحال تسی ایہدے جیہڑے نا پینسل پھڑو۔ ٹونو فلیکس تہانوں میں پتہ وکھایا سی، ایہہ صبح اک گولی، شام نوں اک گولی۔ اس توں بعد آ جاؤ جی نازی 2 ایم جی، ایہہ صبح ادھی گولی، شام نوں اک گولی۔ اس توں بعد آ جاؤ جی تسی کوبیکا، ایہہ صبح اک، شام اک۔ اس توں اگے آ جاؤ سی پی ایم، صبح اک، شام اک۔ فیر اگے آ گئی ناسا، ناسا تے صرف رات نوں اک دینی ہے، کیونکہ نیند والی گولی ہے تے آرام والی گولی ہے۔ اس توں اگے ڈولان آ گئی، ایہہ وی شام نوں اک، ایہہ پٹھیاں دی طاقت واسطے آ تے نال آرام واسطے وی ہے۔ اگے جیہڑا اک ہور گولی تہانوں میں دسی سی، اگر نازی 2 ایم نہ ملی تاں لینی ہے، 2 ایم جی۔ ایہہ وی جیہڑی نا سمجھو نازی ورگی گولی ہے، ایہہ وی تسی صبح ادھی تے شام نوں پوری۔ ایہہ گولیاں جے، اصل ایہہ چھ گولیاں نیں، ایہناں دے وچوں نازی مل جائے، بھاویں تہانوں ایہہ دوسری نازی دی جگہ تے مل جاوے، ٹرائل 2 ایم جی، تے ایہناں دوواں چوں اک تسی پتہ جیہڑا لینا تے چھ گولیاں بنن گیاں۔ ایہہ تسی ہن صبح شام ملا کے اس حساب نال جیہڑا نا تسی ایہہ دوائی شروع کر دیو۔ تے دوسری گل ایہہ ہے کہ ایہدے وچ جدوں تسی جناب 5 دن کھا لو گے نا تے چھیویں دن اپنے کم تے جاؤ گے۔ اس توں بعد تسی ایہدے چوں گولیاں گھٹانیاں کیویں نیں؟ شام والیاں سب توں پہلاں تسی ناسا دی گھٹا دینی ہے۔ ٹھیک ہو گیا؟ سب توں پہلاں ناسا دی گھٹا دینی، اس توں بعد جیہڑی ڈولان ہے، ایہہ تسی کھانی ہے 2-4 دن ہور، اس توں بعد تسی ایہہ وی ختم کر دینی ہے۔ فیر تسی رہن دینیاں، باقی گولیاں رہن دینیاں نیں، اوہناں وچ نازی دی وی رات نوں گھٹا دینی ہے۔ صرف ادھی گولی نازی دی صبح ضرور کھانی ہے تے ٹونو فلیکس دی لازمی کھانی ہے۔ صبح ٹونو فلیکس اک تے ادھی گولی صبح نازی دی، ادھی گولی، تے شام نوں کلی ٹونو فلیکس اک۔ ایہہ تسی مہینہ ڈیڑھ مہینہ ریگولر کھاندے رہنا، نال اپنے کم تے جاندے رہنا۔ ان شاء اللہ تہانوں ذرا جیہی وی کوئی تکلیف، کوئی مسئلہ، کوئی پرابلم ہووے، میں ذمہ دار ہاں۔ فیر وی کوئی گل دی سمجھ نہ آئی ہووے تے میں نمبر دتا ہویا ہے، مینوں فون کر کے میرے نال رابطہ کر لیا جے۔